حجت بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورسك توعد وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرجا آل محمد اللهم صل على محمد وآل محمد صلوات تلاوت فرماؤ دعاء مالک جملہ مومنین مومنات دی عبادت قبول فرمائے اللہ جملہ بانیان دا صفے عذابی چھایا قبول فرمائے اللہ تسا سارے مومنین مومنات نو کربلا شام دا زوار بناوے بھائی بابر علی دے بچوں دی مالک زندگی دراز فرمائے امام حسین دے پتروں دے صدقے اللہ انہاں کو طویل زندگی عطا فرمائے اور امام حسین دا آزادار تے ماتمی بناوے جنہاں دے نہیں امام حسین علیہ السلام دے صدقے اللہ حیاتیاں والے پتر عطا فرمائے کائنات دا اللہ سارے وارث دا ہونے ظہور ہو جاوے سب اس قابل بنا کے سرکار دی زیارت تو مشرف ہو سکے انہاں سارے دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھو میں اس ٹائم تو لے کے دے لاندھے تک پڑھدا رہاں تو میں سن دے رہا سو اذان تک تو پڑھنے کیونکہ درمیان اذان نہ ونجے تو وہ ہی مناسب نہیں یا تو میں بعد اٹھاؤں یا کچھ ٹائم میرا بچاؤں بہرحال میں اذان کیونکہ 6:15 بجے میرے خیال اذان آتی ہے تو اذان تک مناسب ہے اگر درمیان اذان آ ونجے بس رکنا پہنتا ہے اس لیے ہونے مسئلہ پہلے آخنا آئی پہلے آخنا آئی اٹھن تو پہلے آخنا آئی جی ہاں جی ہاں انشاءاللہ مولا زندگی کرنے آؤ بھائی مہربانی اوکھے ٹائم اچ اج نہ پہ پڑھ دے اگے تقریبا میں اوکھے ٹائم اچ پڑھدا ہوں اوکھے ٹائم ایک تو میں ربائی سناواں لنگر وی کھا تے آ کے نیازاں دے خرچ دیکھ لنگر وی کھا تے آ کے نیازاں دے خرچ دیکھ اپنے ثبوت دنیا کو دیندا ودے حسین مہنگائی ہے عروج تے ولوی زوار دے آدم دے کتنے بال پلیندا ودے حسین مہربانی بسم اللہ میں کوئی حصہ ہی مل گئی ہے اوکھے ٹائم وچ اٹھی جان دا مینوں حصہ اجر مل گیا میں تساں جی وہ تہاڈے بچے جی ہیں ہن ہک تو کرو بھائی ہور ہی سناواں کوئی چیز پئی ہوے نا اساں دے اے کاپی نا ایتھے پئی ہے لمے ڈیرہ غازی خان دے علاقے والے آدھے لاتھی ہے شاعر ڈیرہ غازی خان دا غلام سرور کربلائی انہاں لکھے آ ذکر حسین دا سن گدی ون لکھاں نعمتاں لاتھیاں نے چون گدی ون غمخار حسین کو حق تے من جے جنت چاہنا ہے ہون گدی ون بچڑے سی جوانیاں منے بسم اللہ کہ
باو یار دو منٹ باو محبت شبیر میں مر جاتا ہے سبحان اللہ سبحان اللہ تو سا اتنے پیار نال دو روپیاں سنیے تو میں سوزی بہا دیتا ہیں بیٹھے رہے نا حالے بیٹھے رہو بھئی ہوں تو ایک شیر ہور سنا ہوں اس مہینے چ میں جتنے مجلسہ پڑھیا اکثر مجلسہ چ میں یہ شیر عرض کیتے پھر عرض خدمت ہے جے کو ہوے طلب حیاتی دی شبیر دی خاطر مرنے کے بسم اللہ بچے جی جوانیاں مارو جوانیاں مارو جے کو ہوے طلب حیاتی دی شبیر دی خاطر مرنے کے چاہے ملازم شیر پورا کرے سا تو نہ ہاں ٹھر ویسی جے کو ہوے طلب حیاتی دی شبیر دی خاطر مرنے کے جے راہد خالق نہیں ملدا زنجیر دا ماتم کر دے مہربانی بھائی مہربانی بھائی مہربانی بھائی ہمیشہ ہی بس دے رہا ہوں ایک شعر تو میں ہور ہی سنا ہوں شاعرہ دے یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں کربلا گئے جنت دلالہ چاہیے جہاں کربلا پہنچے وہ لکھ دے یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں کرب و بلا کو دیکھ کر نیت بدل گئی شالہ بچے جی ہم نے تو سنجی وہ سبحان اللہ تو سا اللہ گواہ حق ادا کیتے مالک بھیان دائے تمام قبول فرمائے تو سا سارے بچے نال وز دے رہو اللہ تو دنیا کہیں دا موت آج نہ کرے چلو فضائل اللہ پاسے آ گیا ہوں تو کوئی شیر قصیدے دا سنا ہوا ان دے بعد جو بانی مجلس دا حکم ہے تو میں ان دے مطابق تو کو میں مسائب سنا ہوا جتنی دیر ہی سن سو کوئی لمبا مضمون فضائل دا نہیں مسائب زیادہ پڑھ سو تو جا اظہار بھائی دی ماتمی دا پروگرام رکھنا ہے جشن دا تاریخ میں رکھنی ہے تے جشن دی آن دی میں کو ککھ کا شہن ہے با میں یہی پڑھتا ہوں میں یہ پڑھتا ہوں میں مولا زندگی دے رہے بھائی اسبار شاہ صاحب باب صابر حسین شاہ لے اسبار صابر میں انہوں کو آکے ویرون جشن کتا کتا پڑھی وہ آکے میں جشن دل نہیں گھر موت دی پھوڑی بھی شہریہ اچھا میں انشاءاللہ تاریخ ہونے رکھنا تو بعد ہی اعلان کر لے سن کیڑی تاریخ ہے آسوں جشن آلے زاکر حسن ہیں آسان ضرور آسان ہی صحیح پڑھ سا ہی پیچھے اے ناک سو بھی اے کیمیں کھڑا پڑھ دا ہی تے کیمیں کھڑا پڑھ جی میں پڑھا تو سو آنکھ لے ٹھیک ہے گالے سچی تے کھڑی اے ہے لجپال گھرانا مدینی آلے سیدانا تور آمان والے دی نیت دے دن نیت ٹھیک ہووے تا اوپرے نو آپڑا بڑھا لینے ہوں اللہ تعالیٰ مدائن لے ونجے اے میں حرام ہے نا جو تُسا بیٹھے ہو اس دے چار مزار ہیں زوار دیکھیں جناب حذیفہ یمانی جناب طاہر بن امام باقر علیہ السلام جناب عبداللہ بن جابر بن عبداللہ جناب سلمان فارسی حرامی چھ مزارہ چار ہیں ہر دیوار تے جملہ ہکو لکھا ہوئے سلمان من آل البید تو اوپرا نہیں ساڑھی اہلِ بیتی چھوئے انہ دے نوکران دی مردیے اوبرن نڈے وین لہن نڈے وین انہ دیا کنیزان دی اختیار آتی چھے جو ملیکہ کو دروازے تے روک دے وین نیت دا سودہ ہے تو اس کا سیدھے دا حکم ہے ہی شیر تو انہوں میں سنا ہوا چنگا سن سو تا لوجہ ہی پڑھ سا ویسے سن دا امام گواہ ہے بہت اچھا بٹھے سن دے ہو اٹھ دیا سلوات پڑھو سا کو اتنے تجربے ان پتہ لگ ویندے کتنی روحانیت رہا مجمع بیٹھے تو ہلی روحانیت دیکھ کے میں مسائب شروع پیا کر دا ہم سوزی بہانی تن کسیدیا روحانیت نہ ہو گیا تو میں جڑی سوچی کھڑا ہے میں اوہی کر رہا آج میرا یو یونوان ہے جنی مشہوری ازان ہے آج میرا
عنوان جنی مشہوریت لاجپال سیدا لازوال بخشی اکو شان ہے سلام ہے بھائی سلامی میں مل کے حیدری آو توانو میں شیر سناواں تواڈے مرشد دی شان دا ایڈا وڈا شیر موالیاں حلالیاں دے دل ٹھنڈے ہو جائیں اللہ دے نبی فرمائیں بلال اج اذان کعبے دی چھت دے ہن کعبے دو تور پے تے سچیں دے کعبے دو منہ کر کے اذان دینا اج چھت تے جا کے اذان دینا ہے کدے منہ کرے سا آ گئے چھت تے آقا چھت تے آ گئے کعبے دو منہ کر کے مانگ دینا ہن تساں حکم دیو زمین دو منہ کراں آسمان دو منہ کراں کنتے منہ کراں تے اذان دیواں اللہ دے نبی کیا فرمیندے نے فیصلہ جلی تے میرا اس پاس پھیر چہرہ کھڑا جیل پاس مرتضی بچنے جی ہوں بسم اللہ کرم ملکے حیدری جوانیاں مانو بسم اللہ کنتے منہ کراں تے اذان دیواں اللہ دے نبی کیا فرمیندن فیصلہ جلی تے میرا اس پاس پھیر چہرہ تسکین ہے ہر روح دی دے اذان اللہ دی حکم پیا دے دئی مصطفیٰ تانگ وچ ہے اج خود کبریا دتی آزان بلالے پھیل گئی جگ وچ گالے دتی آزان بلالے پھیل گئی جگ گالے کعبے دا کعبہ بن گیا کلے ایمان کیا بات ہے بھائی حیدری ہاں انشاءاللہ یار میں نزاکت بھائی تے کاوڑیا کھڑا ہے غصہ کیتی کھڑا ہے منو لیٹ کیتے تو سا ان سنے میرا غصہ ختم ہو گیا مولا دے تازہ زوار امام حسین دی نگری جو تازہ ہیں امام حسین دے صدقے اللہ انہاں دی جھولی نہ رینا اولاد نہ لیا بات کرے جنہاں دے نہیں مالک پتر دے رہے شیر سناواں پہلے گزارش کیتی ہے نیت کو دے دیں نیت کو دے دیں تشریف نہ ونجا شیر سناواں ذات نا حیثیت ویکھی سائیں دی نیت ویکھی پنج تن دا پیارا بن گیا بسم اللہ جی جوانیاں مانے کون جناب بلال بسم اللہ جناب بلال پوری توجہ نہیں آ رہے حسین ذات نا حیثیت پنج تن دا پیارا بن گیا کسے چین زین صدیا نانا حسنین صدیا رتبے آچی آلہ بڑھ گئے ہر دی اکھ دا تارا بڑھ گیا رنگ دا بھار ہائی کالا پر ہائی مقدرہ والا بچے جی میرے بسم اللہ بسم اللہ رنگ دا بھاویں ہائی کالا پر ہائی مقدرہ والا
گھر دا بنایا ہی شاہی کوالے عمران ہے کمال مہربانی ایک پرانے قصیدے دا شعر تو کو سناؤں اگر میں ترا مصرع پڑھ کے ربایاں پڑھ کے سجے کبے گزر وینا اج میں ربایاں نہیں تو کو شعر سنیندا ایک ادی مجلس وچ میں اگے پڑھے لیکن اج تو حق اس قصیدے دا شعر سناواں او بزرگاں تو پھر اسے دے وچوں ہی مصائب بزرگاں تو پڑھی نا دے میں اج مناسب سمجھائیو جی ماحول ہے الحمدللہ روحانیت ہے او لیٹ تجیویں کیویں تھیاں تو حق تو پوری سناواں هديا ملك نالا هدري دير نكر مدى سيوني يا بني الدنيا رنگ بدلا دير نكر مدى سيوني يا بني الدنيا شير پڑنا شير آج دير نكر مدى سيوني يا بني الدنيا رنگ بدلا دير نكر مدى سيدي حیدری توقع تو زیادہ مہربانی دا مشکور مالک زندگی دے نے وعدے دے مطابق ربایا نہیں شہراز خدمت میرے مولا میرے آقا میرے حادی آ تو کو اساں خود بھی دیکھ رہے ہو سن رہے ہو اساں بھی دسوں سارے پاکستان دا حال کیا ہے شکل زنانی مرد وجود ہے شکل زنانی بسم الله بسم الله جوانی مانے بسم الله شکل زنانی مرد وجود شکل ده غیرت روندی نیر لہو ده غیرت دل مانگ ده تواد پاک ورو ده دل مانگ تواد پاک ورو ده شالا جبار صاحب کمال بارو اللہ جد اپنی دا دین او جد دائی دنیا دین تے چھا گئی ہے بسم اللہ جوانی امانے بسم اللہ یا رسول اللہ چلو انہاں تے سارے بھائیاں تے سارے درمیان 10 منٹ دا وقفہ ہوندا ہے خدا میں انشاءاللہ میں مجلس تو پرواز کر دوں اے اذان سن کے نو
دیر نہ کر میڈا سائیں ہونے آوانی دنیا رنگ بدلا گئی گل میں جتھے کتھے کھلوتا اوتھے ہی راسی دنیا رنگ بدلا گئی ہن اگلا شعر تانوں سارے نوں بھائی بزرگ عزیز پردہ دار ماما بھینا دیاں ساریاں نوں نال رلا کے میں دعا پیا منگنا در لائے پومن بھائن بھیرا دے در لائے بھائن بھیرا دے وین تھی من باندے آنندی ما دے وین من باندے سالا جوانیاں مانے سالا ماتم قبول ہوئے در لائے پاون بھائن بھیرا دے در لائے پاون بھائن بھیرا دے وائن تیون باندے آنندی ما دے وائن تیون باند آنندی ما دے ویلے وشپا ویلے شرفا دے حجت خدا جلدی آ دیر نلا مسافر شام کو آپر چاجڑی سولہ میر کو آ گئی اے مسافر آشا بچڑے جی در لائے پوین بھائن بھیرا دے دے بھائن تیمن باندے آنندی ما دے مسافر شام کو آپر چاجڑی سولہ میر کو مسافر سلا جوانی مان چاجڑی سولہ در لائے پوین بھین بھیرا دے در لائے دے وین تیون باندے آنندی ما دے وین جیلے وشپا من شرفا دے حجت خدا جلدی یا دیر نلا مسافر شام آپر چاجری سولہ میر کو آ گئی ہے مسافر سلام ماتم قبول ہوئی میرا سلام ماتم قبول ہوئی کو آ گئی ہے خالا بھائی رک جا بھائی در لائے پوین بھین بھیرا دے در لائے بھیرا دے وین تھی من باندے آنندی ما دے وین من باندے آنندی ما دے ویلے وشپا ویلے شرفا دے حجت خدا جلدی دیر نلا مسافر شام کو آپر چاجری سلا دیر کو آ گئی ہے مسافر سلا جوانی من کھڑ بھائی در لائے پاون بھائن بھیرا تیون باند آنندی ما دے ویلے وشپا ویل شرفا دے حجت خدا جلدی آ دیر نلا مسافر شام کو آپر چاجری سولہ میر کو آ گئی ہے مسافر شام کو آپر چاجری سولہ میر کو آ گئی ہے مسافر شام کو حکم بانی مجلس دا پورا ہو جاوے دو جگت سرداری سین مسافر دی ہے دو جگت سردار حسین مسافر دی کتی امت نے دل آزاری
حسین مسافر دی کیتی کربلی یو میں کو حکم چایا ملادم بھائیاں دا سا کوئی ہوے سناویں آ دساواں کدا تا وسدے ہیں جدا وسدے ہیں کیویں وسدے ہیں ہک وا جو ڈھائے روندی امری رہے ہک وا جو ڈھائے روندی رائے نانکڑی نسے مہتی رد لائے رت زخم چوائے ودخا کتبائے کیوں امات نے عزت ویسا حسین موسا سلاماتم قبول ہوئی جی میرا ویر جی جوانی مانے جی بسم اللہ ہک وا جو ڈھائے روندی امری رائے ہک وا جو ڈھائے روندی نکڑی نسے میتی رد لائے رت زخم چوائے ودخا کتبائے کیوں امات نے عزت بھی ساری سین مسافر دی کیوں امات نے عزت او میں دسے نا ان وستے آئین کدا غریب بنے نا بزرگ پڑھ دے ہونے آئین اے شاید ذرا تو کھول دسا اے شاید ذرا تو کھول دسا کنے ظلم تھیا بچ کر مولا یا وقت کیا پیو دے دریا گئی صف بچرا بیمار حسین مسافر شالا جوانی مانو اے شاید ذرا تو کھول دسا اے شاید کی وے ظلم تھیا بچ کاری او بنایا وقت کیا پیو دے دریا گئی صف بچرا دی ماری حسین مرے جدا ویران دی تنہائی اجو بھین حسین بچڑے جی نے جوانی امانو یا جو بھین حسین ندی دیتھیے یارو او جدا ویران دی تنہائی برکا ماں اجڑی والا اٹھی تڑپ کے زہرا اجو فضا یا ان کے ہاتھ لپیا سر میں دیے ہٹ ون دائی ہے کیوں او میں کو پکڑ رکھا اب چڑھا من دے اے مدا چلنی سنگدا ہو جوانی مانے چڑھایا تبھیڑا آدسے نہ حسین لتھا کیویں فضا کناتا دے بیر اندر پردہ دار ہیں ستویں حملے دے بعد جدا فضا خیمے آئیے منہ دا ماتم کر کے آدیاں لیے ودایا قاضی نت اللہ دا مسافر کر بلدا ودایا قاضی نت اللہ مسافر کر بلدا ودا تلیاں تے جی بابا جی بسم اللہ ودایا او قاضی نتولا مسافر کر بلدا ود تلیاں ٹیک کے حکم ای پھراما دا جملہ تانوں سناوا اے جنگل اے او تہاڈا دل نہیں نکھیندے پڑ ویندے اے گوڈی لائی تے لتھا غریب اگر قرآن میرے سر تے رکھو تامی میں روایت پڑھن واسطے تیار ہاں گوڈی لئی ضرور ہے لہیں دے ویلے نہیں لئی کدا لئیے جدا پتہ لگے میری زین برباد ہو گئی ہے ہن پچھلے قدماں تے زل جنا ہے گوڈی لئی ہے پاسا لا کے آ دیا چڑھا
آمت بھین بہراونی شبیر فرمیندن میں نوی تائیں چھوڑ خیمے والوائن میرے تسے پردہ دارا کو آکھیں زخمی پی آدانے جدہ پانی پیوائے میں کو یاد کرائے جدہ پانی پیوائے میں کو یاد کرائے یا ملات لوائے تسا سبار کر اے جدہ کو سیدہ دکھائے نام آئے ریا آئے توڑا کدا جدہ پانی پیوائے میں کو یاد کرائے جدہ پانی پیوائے میں کو یاد کرائے یا ملات لوائے تسا سبار اے جدہ کو سیدہ دکھائے نام آئے یا وے تو دا قدم نہ با پھر ساندا مسافر کرے دا تو دا قدم نہ با پھر ساندا مسافر مے لائے بیٹھا مادی مک گئی ہے تو ولوان خیمہ گا کو اے پگ تلوار امانت ہے ون دے نردیما جی بابا جی بابا جی جدا پانی پیوائے میں کو یاد کرائے جدا پانی پیوائے میں کو یاد کرائے یا ملات لوائے تو سبار اے جدا کو سدا دکھائے نام آئے تو سقدر کیتی ہے پرانی زاکری دی مزید ایک وین سناوا گھوڑا خیمہ دو ٹرے پہلی دفعہ شبیر فرمائے میں غریبا کنہوں تیر آئے کنہوں نیز آئے وٹ بھیرا ماں دے بھیرا بیٹھے ہو اوکھے ویلے بھیرا یاد آنے ایک کمینے ترے پھلا تیر حسین دے پہلو چمارے تیر دا لگنا سجن کیڑا یاد آیا ہر پاس مد گارا دو نظر کرے دا غازی دے نام سید حق لا مرین دا غازی دے نام سید حق لا مرین دا غازی دے نام سید حق مرین دا غازی دے نام سید جی جی خالبائی تے دفعہ کلے عباس میں کلہ پہ مرینا خیمہ دیا کلہ تحلیل بڑی بھیر دا ویلے آکھے تبور کا پاک تے دے لیا نا دادی گرم زمین ہے چار وچار ہے غریبی آج میں نوہی میں لگ دے جو شامی چکوئی پردہ دار آئے کہ میں ہاتھ با دیکھنا جے روکا وے میں وین پڑھا تا میں کو معاف کرائے دعا مانگی کرو پوتر ساتو منی تا اللہ دھی ہک دے وی دھی دا پتہ لگ دے جے دا پیو تے آوکھی ہوئے بیٹھی آئی بابے دے زانو تے شالا شمیر دے بچڑے مرین اے کتا خنجر بھویں دا آیا ہے پیو دے زانو تو لائے کے مٹھی دے وانے بیٹھی ہے لکے لکے ہاتھ بال کے آدھی ہے میں دے کری بنایا نے بطول زادی ہاں ہائے ہائے تماشے مار رینا بے کو رسول زادی جی بابا جی بابا